سر جیہی حاضری کہ میں چا کے قلم نوں کاغذ تے جو کیتا ہے ہانیاں لکھساں۔ میں چا کے قلم نوں کاغذ تے جو کیتا ہے ہانیاں لکھساں۔ جیویں دیسوں میں پردیس ہویاں، کیویں پھٹیاں ڈھانیاں لکھساں۔ تے رتیں جیویں جیویں سکدیاں گزریاں ہن، سبھے جدن نشانیاں لکھساں۔ پہلے لکھساں اثر میں آپ دیاں، پچھے ہور کہانیاں لکھساں۔ اور بندے مویاں وانگ گنیندے ہن، جیندے ہاں تے نسرن جھنکاں۔ بندے مویاں وانگ گنیندے ہن، جیندے ہاں تے نسرن جھنکاں۔ میری قسمت نت ہمتال دیاں، میرے ناں تے نسرن جھنکاں۔ تے مینوں اثر ڈراواں جگ لگدا ہے، جو تھاں تھاں تے نسرن جھنکاں۔ اچھاں ڈھونڈ کے چھاں تے جا اپنا، چھاں چھاں تے نسرن جھنکاں۔ اور حسناں دے سجن حوالے کر کے پئے وسدن اوپری تھاں تے۔ میرا دم تکلیف ہنڈھا چھڈیا اے اگ لا کے ہجر دی ہاں تے۔ تے ان نبھدی اثر نبھائی امناں ہک پھٹی ہوئی سنگت دے ناں تے۔ جو ہن کون بہیسی سدھراں نوں سک سوڑ ویراگ دی چھاں تے۔ اور آپوں دکھ سکھ اپنیاں سجناں دا گاٹے نال رلایا ہاسے۔ ہستی دا لیکھا نہ کیتا، ہر بھار نوں چایا ہاسے۔ اور دسے کوئی جا اج تائیں لوڑ پیاں، کدی سر سرفایا ہاسے۔ دیسی ملک مثالاں اثر دیاں، چنگا وقت نبھایا ہاسے۔